جیشا، ایہناں دی کی مجال اے کرسی نال کرن دی؟ چنڈ کھانی نیں۔ کرم والے مولوی صاحب ایڈے تھکے، ہن ایتھے کوئی تھوڑا جیہا گند پیا، ایتھوں چھڈ گئے نیں۔ ہاں جی، ایہہ نئیں کیتا، گند چک کے پراں سٹ چھڈاں، کھال کڈھ چھڈاں۔ آ جا مولوی۔ کھال تے ہے نا، ویکھو صاف ستھری، نہ کوئی ٹیم دی روڑی وی نئیں وچ پئی اے۔ تے فیر پرسوں ایہہ قلعہ پیاواں دے، تے فیر چوتھ اے، تے فیر اگلے دن اگاں دے جان دے انشاءاللہ۔ اوئے، اوئے! سڑ گئی کرم والے۔ او کی کرنا، ساڈے مالک نوں ساڑو ہوئے آ توں۔ بھائی مٹھا کرو۔ شاہ جی مٹھا کرو، سواریاں لا جاؤ۔ منہ تے فین لگائی۔ آیا مالک صاحب، کوئی گل نئیں تہاڈی وی۔ ہاں جی جناب، ہن ساڈی چاہ آ گئی، ہن چاہ پینے آں۔ پیانا میں تینوں چاہ، پیانا، توں چاہ پینا تھوڑا۔ چاہ پیانا۔ میاں صاحب آئے نیں جناب۔ سناؤ، کی حال اے؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر اے۔ السلام علیکم۔ ہاں جناب، کی حال اے؟ ٹھیک او؟ ہاں جناب، اج دی ویڈیو شروع کرنے آں۔ تے ٹائم تقریباً صبح 8 دا وج گیا اے تے اللہ پاک نے سوہنی دھپ چاڑھی اے۔ ہاں جی، دیکھو سورج بابا کتھے اپڑے اے۔ تے ہور ایہہ چاچا جان صبح دا ناشتہ کر رہے نیں تے کولے مالک صاحب بہہ کے ویکھ رہے نیں ناشتہ کس طرح ہو رہیا اے۔ ہاں جی مالک صاحب، تسی نئیں کرنا ناشتہ؟ او کر لیا کرو کرم والے، اوکے۔ ہائے، ہائے، ہائے۔ ہاں جی مالک صاحب، کرسی نال کرو چاچے دے تے روٹی کھاؤ۔ ہائے، ماردا رہندا۔ شاہ، ایہناں دی کی مجال اے کرسی نال کرن دی؟ چنڈ کھانی نیں۔ ہائے، چاچا صاحب روٹی کھا رہے نیں تے نال مرچ نیں۔ تے مرچ نوں پھیہ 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 کے اوہدا کوئی حال ای نئیں چھڈیا۔ ہاں جی مالک صاحب، چلیے نا باہر دی کیڑ لئیے اک واری۔ چلیے، اٹھ کھلوو۔ ہاں جی، ساڈا موٹر سائیکل سٹارٹ نئیں ہو رہیا جناب۔ اوہو، ایدھروں ویکھ، پلگ دی تار لتھی اے۔ شاہ جی، تسی چنگے بندے او، دھکے مروا مروا کے لاس۔ ہاں میں چھوٹا فیاض سنا۔ پلگ دی تار لگ گئی، ہن ویکھنے آں۔ ہائے، پہلی ککے۔ ہاں جی جناب، اسی اپنے کھیتاں کول پہنچ آئے آں تے میں کیہا کیڑ لئیے، کل جیہڑے دو بندے لائے کھال کڈھن نوں، تے جا کے چیک کراں کنی کو کڈھی نیں، تے فیر کوئی ترتیب لائیے پانی لان دی۔ چاہ نہ پیتی۔ ہاں، کی ہویا؟ چاہ۔ او چاہ بابا جی پی لاں دے، بہانے لوڑدے رہندے او، میں چاہ نئیں پیتی، میں روٹی نئیں کھادی، ہن میں گھر جانا اے، ہن روٹی نہ کھاواں۔ پہلاں دل ہوندا اے ایہدے کول باغی ہوواں تے جا کے کدھرے ویہلا بہواں۔ ہاں؟ او نہ کٹیا کر یار۔ یار کے کرنا، ریلاں ای لاندا رہنا اے۔ مار تے رہنا۔ ہن جناب کھالاں کولے پہنچنے آں تے نالے تہانوں وہانے آں دوواں نے کنی کنی کڈھی اے۔ ہور پٹھے جناب ساڈے بھیڑے پے گئے نیں، پیچر نال پتہ نئیں کے فرق لگا نیں۔ تے پہلے ہری میری ہرے بھرے تے ہن پیلے پیلے پے گئے نیں۔ ہن ویکھو کھاد شاد پائی اے میں تے اللہ پاک مہربانی کرے جے ول ہو جان۔ اسی جناب اپنیاں کھالاں کول پہنچ آئے آں تے نال تہانوں وہانے آں، فیر تسی دسیو کنے صحیح کڈھی، مولوی نے صحیح کڈھی اے یا امجد نے سٹی اے؟ ہاں جی، ایہہ کھال مولوی نے کڈھی اے تے توڑ تک تہانوں وہانے آں۔ ایتھے چوئی جے شاہ جی ویکھ کے۔ ہاں جی، ایہہ کھال مولوی صاحب کڈھی اے۔ بس ٹھیک، گزارا مزارا کر ای گئے نیں۔ کرم والے مولوی صاحب ایڈے تھکے، ہن ایتھے کوئی تھوڑا جیہا گند پیا، ایتھوں چھڈ گئے نیں۔ ہاں جی، ایہہ نئیں کیتا، گند چک کے پراں سٹ چھڈاں، کھال کڈھ چھڈاں۔ آیا مولوی۔ ہور ایتھوں تھوڑے کو چھڈ گیا کرماں والا۔ جی تے اونج مولوی صاحب آکھ رہے جے کسے کھال کڈھانی ہوئی تے اپنا نمبر دے دیو، میرے نال رابطہ کر لینا۔ ہائے مولوی ہائے۔ چلو ہن چلنے آں، امجد دی تہانوں کھال وکھانے آں اگے نکلی۔ جی مولوی صاحب نوں 1 کلہ دتی کھال کڈھن واسطے تے امجد نوں 2 کلے دتی کڈھن واسطے۔ ہن ویکھنے آں امجد نے کنی کڈھی اے۔ ہاں جی، ایتھوں امجد دی کھال شروع ہو جاندی اے۔ امجد ماشاءاللہ سوہنی کھال کڈھی اے، ویکھیے۔ کھال تے ہے نا ویکھو صاف ستھری، نہ کوئی ٹیم دی روڑی وی نہیں وچ پئی اے۔ ہاں وا مالک، کنے صحیح کڈھی کھال؟ اوہنے۔ کنے؟ کنے؟ اوہنے کڈھی نے۔ تو دا امجد نے۔ امجد نے، ہاں وا۔ ہاں جی، ایہہ کلہ امجد نے جناب کڈھیا، بڑا سوہنا کڈھیا سو۔ تے ایتھوں تک کلہ بندی اے تے اور ایتھوں شروع ہوندی دوسرا کلہ۔ واہ جی واہ، امجد تے جناب 2 کلے کھال کڈھ گئے۔ واہ واہ۔ امجد نے جناب بڑیاں سوہنیاں کھالاں کڈھیاں نے دوویں۔ ہور ایہہ کھڈ بند کر چھڑیے۔ بس پانی ایتھوں وگنا فیر۔ اسی ایہہ پیٹر دے کول پہنچ گئے۔ ایتھوں پانی جانا جناب، ایہہ ایتھوں سدھا جائے دا، فیر اگوں انج ہو جائے دا۔ ہاں جی جناب، کھالاں شالاں ویکھیاں تے نکلیاں، تے تسی مولوی دی وی کھال نکلی ویکھ لئی اے تے امجد دی ویکھ لئی اے۔ تے ہن تسی دسو کیہدی صحیح اے؟ مینوں تے لگی امجد دی صحیح، تے مولوی صاحب دی گزارے مزارے والی اے۔ یا مولوی صاحب اونج پیا آہدے میرا نمبر دے دے، یا نمبر دے کے تے میں پچھوں مار کھاندا رہنا۔ واہ، پرفیکٹ۔ اسی جناب انشاءاللہ صبح کم شروع کر دینا کنک پیانے والا۔ جی صبح انشاءاللہ پہلا کلہ پیاواں دے جیہڑا پیٹر دے نال اے جیہڑا، تے فیر پرسوں ایہہ کلہ پیاواں دے، تے فیر چوتھ اے، تے فیر اگلے دن اگاں دے جان دے انشاءاللہ۔ ہاں وا مالکا، چلیے گھر ہن۔ چلیے۔ ہے چلیے۔ گھر دا نال ہی خوش ہو جاندا اے۔ صحیح ہو گیا۔ تے اج اسی کتھے جانا اے؟ ہائے فراج دا عاشق۔ اے فراج نوں لین۔ اسی جناب ایتھے پہنچے آں گے، مڑے پیٹر سٹارٹ کر رہے نیں تے مالک صاحب نوں آکھدے نیں پھوک مارو، پیٹر سٹارٹ ہو جے۔ ہاں مالک صاحب، ہونا کونی؟ اللہ۔ چلو جی، ویکھنے ہوندا کہ نہیں۔ چل وا چل، آرام نال ویکھ کے۔ نو، نہیں کم چلیا۔ اے لو جی، پہلی کوشش ناکام ہو گئی اے۔ تے مالک صاحب کولے بہہ کے خوش۔ تماشا ویکھ رہے نیں۔ ایڈا لمبا مچ گیا، میں تے ایہہ پیا نا۔ کوئی حال نہیں تہاڈا وا۔ اگ لگ گئی اے وچ۔ لگن دے۔ ہون دے۔ جے ماتا دی۔ نہیں اٹھدا۔ اوہ کومے چ گئے آ۔ کومے چ۔ اوہ ٹھہر کے اٹھے دا۔ ہاں بھائی عمر سید، کے حال اے تیرا؟ ساہو ساہی ہوئے آ، ویکھاں۔ پانی وچ اے۔ ہیں؟ پانی۔ اوئے ہوئے ہوئے۔ ایہدے اندر پانی وڑ گیا۔ چنگا، اگ تے سیکن تے جھٹ کے۔ ہائے ہائے ہائے۔ اوہ نکلیا باہر۔ آ جاؤ نا، لا سر چادر، اگ سیک لے، اوتھے کھڑے۔ پالا لگے یار۔ ادھر آؤ۔ آ جاؤ اگ سیکن۔ ادھر دے شاہ، انہاں نوں پئے سیکن بہہ کے۔ اوئے، اوئے، سڑ گئی کرم والے۔ او کی کرنا، ساڈے مالک نوں ساڑن آیا توں۔ او مالک صاحب وی اگوں ہلے نوں میں۔ ایہناں ڈنگر نہ لبھن۔ ایہناں ڈنگر نہ لبھن، ہے نا؟ ہاں۔ تینوں میں اگ لاواں گا۔ اوئے ہو جانا تے ڈھے پیا جی گیڑے مار مار کے۔ وعلیکم السلام۔ آیا سوہنیا۔ کوئی ٹھوس۔ اک تے پئے آ جی اتھے گیڑے مار مار کے، ہن دوسرا لگیا، دوسرے پتہ نہیں کس ٹائم ڈھینا اے۔ ہائے، ہائے، سٹیا تے جا۔ اینج۔ ہاں جی، ہن جناب مالک صاحب دی واری آ گئی۔ مالک صاحب غصہ کر کے، صاحب پچھاں ہو جاؤ سارے۔ ہائے، پچھاں۔ اے زور دا۔ زور لا۔ زور دا، زور دا۔ زور دا۔ آیو مالک، آپوں ہی اسی کرنا، انہاں دے واسطے گیم کو نہیں ہے۔ شاباش، شاہی زور نال۔ زور۔ زور لگا۔ لا۔ اے، اے۔ ہو گیا سٹارٹ۔ ہو گیا۔ شاہی مٹھا کرو۔ شاہ جی مٹھا کرو، سواریاں لا جاؤ۔ منہ تے پین لگا۔ آیا مالک صاحب، کوئی گل نہیں تہاڈی وی۔ کیا؟ انہاں نوں۔ کنہاں نوں؟ او کہہ دینا۔ ہاں جی، السلام علیکم۔ ہاں جناب، کتھے ہو؟ اچھا، او پیٹا سٹارٹ نہیں ہوندا پیا ساڈا۔ او تھک رہے جے۔ او جیہڑا چھپڑ دے اتے نہیں پیا، میانے چک۔ او جیہڑا۔ کوئی نہیں، سٹارٹ ہی نہیں ہوندا پیا۔ تے ساڈی کنک رہ جانی، کنک کسے دا بھینی سی۔ ہاں جی۔ چلو فیر لازمی یاد رکھیو، فیر اسی اج دی دیہاڑی کڈھ لینے فیر۔ جی ٹھیک ہے۔ اج دی دیہاڑی ساہ لوڑنا جیہڑا ساہ چڑھ گیا اج۔ لانے آں۔ ہن جناب آخری کوشش۔ کوشش بیکار۔ چلیے مالک صاحب اسی۔ چلو جناب۔ اسی جناب ہن اپنی حویلی جا رہے آں۔ میں کہیا پٹھے کتریے، مال شال اگے پائیے جا کے۔ تے مالک صاحب نے چادر شادر لاہ چھڑی اے۔ مالک صاحب، ہن تے ہوا پئی جھلدی ٹھنڈی تے تسی چادر لاہ آئے ہو۔ کیوں؟ ہائے باچی مار رہے ہو؟ کے چوپ رہے ہو، گنا؟ ہاں۔ صحیح ہو گیا۔ ہن چلنے آں حویلی تے تہانوں حویلی دا نظام وکھانے آں جا کے۔ اور سورج ہی اوہلے ہو گیا بدلاں دے تے جھڑ جیہا بن گیا، ویکھو کے بندا ہن۔ ہائے۔ ہم نے جناب پٹھے شٹھے کتر کے مجھوں کے اگے پا دیے ہیں۔ تے چاچے دی فل گرم نے، چاچے دی فل گرم ہو جاندے نے۔ چاچا جی گرم نہ ہویا کرو۔ چاچا دا مجھاں نوائیے، میں کہیا یار پالا مجھاں نوں نہیں نوانا۔ مجھاں صاف نے، کیہڑا گندیاں ہوئیاں نے۔ زیادہ بار پانی ڈاہنے نے۔ کرم والو آپوں نہاندے نے تے مجھاں نوائی آندے ہو۔ میں کیہڑا مجھ کول پانی کھوہندا پیا۔ تے ہن کے کریے، مجھاں چوویے کہ نہ چوویے؟ چوویے۔ تے کے دودھ پینا جے؟ ہیں؟ تے پی لیا کرو کے۔ جی جناب۔ ہیں؟ ہیلو۔ چلو صحیح، فیر چپ کر جاؤ، رولا نہ پایا کرو۔ رولا پاندے رہندے، دعا کیتی جی۔ او، او۔ چچو جان فل غصے میں ہیں۔ غصے میں ہیں۔ مت نہ دائیو، مار دے دیا۔ چھیک لا، چھیک لا، چھیک لا۔ ہاں تیری ہاں۔ جان دپ گئے۔ کرما مجھ آنے پئی کڈھدی کہ ٹکا ہی نہ لا چھڑے۔ اے نہیں لاندا، نہیں لاندا۔ ماشاءاللہ، اذان ہو رہی ہے عصر دی۔ ہاں جی جناب، ہن ساڈی چاہ آ گئی، ہن چاہ پینے آں۔ جانا میں تاں چاہ، جانا توں چاہ پینا تھوڑا۔ چاہ پیانا تینوں۔ کپ تے دھو لین دے یار، کے کردا، ماردا رہنا۔ بسم اللہ الرحمن۔ بسم اللہ الرحمن۔ چائے ہم نے ڈال لیا اور اب ہم چائے پیتا ہے۔ ماشاءاللہ۔ واہ، سبحان اللہ۔ اللہ اکبر۔ واہ، مزہ آ گیا۔ میاں صاحب آئے نیں جناب۔ سناؤ، کے حال اے؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر اے۔ او سناؤ، کے حال اے؟ ٹھیک ٹھاک اے۔ کدھر کل چلی گئے؟ میں کدھر آکھیا تہانوں اگلے شامی جاؤ۔ شامی او میں یار اودھر ہاسپٹل۔ تھوڑی دے یار۔ ہاں، تھوڑی جہی ہور۔ پانی لیا۔ اے لو جناب، تہانوں پہلے پانی پلانے آں اسی۔ ہاں، پلا۔ پلا۔ کدھر گئے او؟ اے یار، ایتھے ڈبیالے گئے ساں، اک مجھ ویکھنی سی۔ او ویکھی مجھ۔ اچھا۔ ہاں۔ اوہو، چوکھی کر رہے او؟ او نہیں، آہو۔ یار، مینوں نہیں چاہ چنگی لگدی۔ اچھا۔ ہاں، او صحیح، ہن تے سیال اے، ہن تے لوڑ ای نہیں اے وچ پانی پان دی۔ جی ہاں۔ ہور سنا؟ ہاں جی جناب، مالک صاحب وی آ گئے نیں۔ مالک صاحب تے سوٹ چینج کر رہے نیں، ہیں؟ آج تیار ہو کے آئے او، کتھے چلے او؟ اج دودھ پتیاں چل رہیاں نیں۔ اسی جناب ہن کتے جا رہے آں میاں صاحب نال، ایہناں کتے مجھ ویکھنی، ہن اودھر جا رہے آں۔ تے اج دی ویڈیو ایتھے ای ختم کرنے آں۔ صبح ملاں گے اگلی ویڈیو وچ۔ اپنا خیال رکھیو۔